بلال نے کیڑی ظلم دی داستان رقم نہیں کی تھی۔ اللہ اللہ تائیں تے اللہ والے نے بڑی پیاری بات کر دیتی ہے۔ آندے نے نبی دے صحابہ سانو، او نبی دے صحابہ سانو بڑے ہی پیارے نے، نبی دے صحابہ سانو اپنے ایمان دو تازہ کر کے لے جایا جے، اور نبی دے صحابہ سانو بڑے ہی پیارے نے، دلان دی او ٹھنڈ نالے اکھیاں دے تارے نے۔ محبت کیا دے سبحان اللہ، اور صحابہ نال محبت کرنے والے، صحابہ نال پیار کرنے والے مل کے کیا دے سبحان اللہ۔ نبی دے صحابہ سانو بڑے ہی پیارے نے، دلان دی او رونق نالے، دلان دی او چاہت نالے، دلان دی او ٹھنڈ نالے اکھیاں دے تارے نے، نبی دے صحابہ سانو او دین دی خاطر اونا واریاں جوانیاں مال اولاد دیاں دیتیاں قربانیاں، نبی دی محبت اندر اونا وطن وسارے نے، نبی دے صحابہ سانو تے بڑی پیاری بات کر دینے مولانا، اور نبی دے صحابہ حق پورا ادا ہے۔ سمن صاحب نبی اور نبی دے صحابہ حق پورا ادا آئے، جان دی بازی لا کے اونا دین پھیلایا ہے، عرب تو لے کے پھیرے اونا عجم دے مارے نے، نبی دے صحابہ سانو رب مل کے صحابہ نال محبت اظہار کر دے وہ، اور نبی دے صحابہ سانو بولو بولو، نبی دے صحابہ سانو بڑے ہی پیارے نے، نبی دے صحابہ سانو او بڑے ہی پیارے نے، دلان دی او ٹھنڈ نالے اکھیاں دے تارے نے، او عظمت صحابہ دسی، عظمت صحابہ دسی رب تے رسول میں، عظمت صحابہ دسی، ایک عظمت حافظ صاحب بیان کر دینے، ایک عظمت میں بیان کرنا، ایک حافظ ساجد نذیر صاحب بیان کر دینے، او لوگوں اسی صحابہ دی عظمت بیان نہ کریے، اللہ دی قسم ہے صحابہ دے ایمان دے اندر فرق نہیں تھی آ سکتا، اونا دی عزت و عظمت کیا کہنے جنہ دی عظمتوں بیان کیتا ہے تیرشاہ والے رب نے بیان کیتا ہے۔ اور میں بیان نہ کرا تے کوئی فرق نہیں آ سکتا صحابہ دی عزت دے اندر، اونا دی عزت و عظمت دے کیا کہنے کہ جنہ دی عظمت دا تذکرہ رب دے قرآن نے بیان کیتا ہے، عظمت صحابہ دسی رب تے رسول نے، پاک زبانوں کے نبی مقبول نے، صحابہ میرے انج جیوے، نعرہ مارنا یہ حافظ عثمان صاحب صحابہ دی عظمت دا، عظمت صحابہ دسی رب تے رسول نے، پاک زبانوں کے نبی مقبول نے، صحابہ میرے انج جیویں فلک دے تارے نے،
او عظمت صحابہ دسی محمد رسول اللہ اے عظمت صحابہ دسی رب تے رسول نے پاک زبانوں کے نبی مقبول نے اے صحابہ میرے انج جیویں فلک دے تارے نے نبی دے صحابہ سانو بڑے ہی پیارے نے اے نبی دے صحابہ سانو بڑے ہی پیارے نے دلان دی او ٹھنڈ نالے اکھیاں دے تارے